مصطفیٰ دی دعاواں دا اثر ویکھ لو، مصطفیٰ دی دعاواں دا اثر ویکھ لو، جھکدا پیراں تے عمر ویکھ لو، جھکدا پیراں تے عمر ویکھ لو، راہ بدلدا رہیا ڈر کے ابلیس وی، راہ بدلدا رہیا ڈر کے ابلیس وی، یارو فاروق اعظم دا ڈر ویکھ لو، یارو فاروق اعظم دا ڈر ویکھ لو، تاج سر تے شہادت دا رکھیا گیا، تاج سر تے شہادت دا رکھیا گیا، مصطفیٰ دی سچی خبر ویکھ لو، مصطفیٰ دی سچی خبر ویکھ لو، آپ پیدل نے خادم سواری تے، آپ پیدل نے تے خادم سواری تے، بادشاہ عمر دا سفر ویکھ لو، بادشاہ عمر دا سفر ویکھ لو، بوری آٹے دی چکی تے لے کے گئے، بوری آٹے دی چکی تے لے کے گئے، بادشاہی دا سارا ہنر ویکھ لو، بادشاہی دا سارا ہنر ویکھ لو، دتی آواز یا ساری آل جبل، دتی آواز یا ساری آل جبل، ویکھ دی اے عمر دی نظر ویکھ لو، ویکھ دی اے عمر دی نظر ویکھ لو، ویکھ مرتبہ اے ہو بابر بھی کہے، ویکھ مرتبہ اے ہو بابر بھی کہے، رب تے درد عمر دی قدر ویکھ لو، رب تے درد عمر دی قدر ویکھ لو۔ میرے نہایت واجب الترام، میرے محسن، میرا فخر، میرے استاد محترم اور میرے ہم مکتب ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری آج گفتگو کا عنوان خلیفہ ثانی عمر بن خطاب ہے۔ عرب کی سرزمین پہ بت پرستی عروج پر خدا کا نام لینے والا کوئی نہیں۔ ادھر اسلام کا آغاز ہوتا ہے، سید الانبیاء اعلان نبوت فرماتے ہیں، ادھر سارا مکہ دشمن بن جاتا ہے۔ جن چند لوگوں نے کلمہ پڑھا ان کے لیے جینا بھی مشکل بنا دیا جاتا ہے۔ ایک دن رسول خدا ہاتھ اٹھاتے ہیں، مالک دو عمروں میں سے ایک عمر عطا فرما، یا عمر بن خطاب یا عمر بن حشام، جس عمر کا محبوب کے لبوں پر نام آیا رب نے وہی عمر عطا فرمایا۔ ادھر عمر کو تلوار کو اٹھایا اور اعلان کیا، میں نبی کا سر لینے جا رہا ہوں۔ تقدیر نے کہا عمر سر لینے نہیں بلکہ دینے جا رہے ہو۔ شاہ نے یعقوب کہا مصطفیٰ دی دعاواں دا اثر ویکھ لو، مصطفیٰ دی دعاواں دا اثر ویکھ لو، قدماں دے وچ جھکدا عمر ویکھ لو، قدماں دے وچ جھکدا عمر ویکھ لو۔ عمر کلمہ پڑھتے ہیں، یا رسول اللہ نماز کہاں پڑھنی ہے؟ فرمایا عمر ابھی تھوڑے ہیں، چھپ کر نماز پڑھنی ہے۔ عرض کی یا رسول اللہ مجھے پھر رب سے مانگا ہی کیوں اگر چھپ کر نماز پڑھنی ہے؟ عرض کی یا رسول اللہ ہمارا خدا سچا ہے؟ جی ہاں سچا ہے۔ عرض کی یا رسول اللہ ہماری کتاب سچی ہے؟ جی سچی ہے۔ عرض کی یا رسول اللہ ہمارا دین سچا ہے؟ عرض کی یہ سچا ہے۔ تو پھر عمر خطاب نے جواب دیا، یا رسول اللہ چھپ کر نماز نہیں پڑھنی بلکہ کعبہ میں سریعان نماز پڑھنی ہے۔ کعبہ میں آج نماز ادا ہو کر رہے گی، کعبہ میں آج نماز ادا ہو کر رہے گی۔ خطاب کے بیٹے دی آمد دا اثر ویکھ لو، خطاب کے بیٹے دی آمد دا اثر ویکھ لو۔ یاد رکھیں سارے صحابہ مرید رسول ہے، عمر بن فاروق مراد رسول ہے۔ ساری امت خدا سے مصطفیٰ کو مانگتی ہے، ساری امت خدا سے مصطفیٰ کو مانگتی ہے، لیکن مصطفیٰ خدا سے عمر کو مانگ رہے ہیں۔ عمر بن خطاب ہر مکہ کے سردار کے دروازے پر دستک دیتے ہیں، کوئی ہے جو اپنے بیوی کو بیوہ کروائے، کوئی ہے جو اپنے اولاد کو یتیم کروائے، تو آئے ہمارے رستے کو روکے، ہم کعبہ میں نماز ادا کرنے جا رہے ہیں۔ عمر بن خطاب کی بات سن کر خاموشی طاری ہو گئی، کسی کی ہمت نہ ہوئی کہ آ کے راستے کو روکے۔ مسلمان نے کی دور قطار
इस्लाम ज़ाहिर होता है। इसी मौके पर उमर बिन फारूक को फारूक आज़म का लक़ब मिलता है, यानी हक़ और बातिल में फर्क करने वाला। कौन उमर? खलीफे सानी उमर। कौन उमर? रसूल खुदा ने फरमाया अगर मेरे पास कोई नबी होता तो मैं बिन खत्ताब होता। कौन उमर? जिसे हज़ूर ने दुआ में मांगा। कौन उमर? जिससे रसूल उमर। कौन उमर? तुम्हारे अहले उमर। कौन उमर? जिसके हुक्म खत पे दरिया नहीं चले। कौन उमर? जिसके हुक्म पर ज़लज़ला रुक जाए। कौन उमर? जिसका हुक्म हुआ आग पानी पर चले। कौन उमर? जिसका दिल का धड़का सारे जहां में बजे। वो कौन उमर? तो बताया जानते हो फलस्तीन को फतह करे। कौन उमर? जिसने 40 लाख तामीर पर इस्लाम का पर्चा लहराया। वो उमर जो रात को गरीबों की मदद के लिए गलों में गश्त करे। कौन उमर? जिसने कहा अगर मेरे दौरे हुकूमत में दरिया नील के किनारे एक कुत्ता भी भूखा मर गया तो तुम्हें क़यामत के दिन इसका जवाब देना होगा। कौन उमर? नबी करीम ने फरमाया उमर तेरे जाने के बाद इस्लाम क़यामत तक रोएगा। वो उमर अंग्रेज ने लिखा अगर उमर चंद के 4 सालों में फरका जाता तो पूरी दुनिया पर इस्लाम का परचम लहराता। वो उमर जिसकी बेटी नबी के घर, वो उमर जिसके घर अली के बेटे सीनों का हीर अली, सीनों का हीर उमर, आका का वजीर उमर, मुहर्रम शहादत उमर है। आपकी बारगाह पर अनवर गुंबद खजरा में है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हम क्या मर कर इस तरह उठेंगे, दाएं हाथ में सिद्दीक होगा और बाएं हाथ में उमर होगा। अल्लाह करीम आपके साथ सच्चा इश्क और नसीब फरमाए। वस्सलाम।